الله دے خوف دے کرے دے ما پانی دا قطرہ باہر اے اکھ جہنم دی باہ کان چھندی جہنم دی باہ کان رسدی جے اکھ ما جا جے عزیزو دوستو سلمان بھائیو اکھ ما پانی نکتا ایہا بے جہنم دی باہ کان چھندی اکھ کے اے بی ہوا اکھ جے رات اسلامی سرحد دے اندر دین دے آبیاری جلا دین دے حفاظت دلا اسلام دے حفاظت دلا جو کم ہوندو تبلیغ جو کم ہوندو قرآن جی خدمت ہوندی مصطفیٰ جی حدیث جی خدمت ہوندی